کرام اہل ذوق اہل دلو توجہ کر دی کہ اڈیکاں دے صنم ٹوٹ گئے دعاواں ہو سلامت رہو. تاج صاحب اڈیکاں دے صنم ٹوٹ گئے، میری گل پہ توجہ رکھنی. اڈیکاں دے صنم ٹوٹ گئے دعاواں ہو سلامت رہو. صبر ساندی صلیباں تے وفاواں ہو سلامت رہو. تیری جیڑی بھی نپ گئی ہے میری جیڑی بھی نپ گئی ہے، خطاؤں معاف کر دینا خطاواں ہو سلامت رہو. خطاؤں معاف کر دینا خطاؤں معاف کر دینا خطاواں ہو سلامت رہو. توجہ کرنی کہ میں کچھ حالات کا ماتم دا ماتم رج کے کیتا ہے. میں کچھ حالات دے ماتم دا ماتم رج کے کیتا ہے. مسافر تا مسافر ہے اور آواں ہو سلامت رہو. اور دعا بھی کرتے بہ بہ کے بڑا کا کریندا ہے. وہ دعا بھی کرتے بہ بہ کے بڑا کا کریندا ہے. جدا صاحب عمل کوئی نہیں جزاواں ہو سلامت رہو. اور میں ان پڑھ لفظ اپنے تے بڑا اعتبار کردا ہاں. جائے اپنا آخنا میں ان پڑھ لفظ اپنے تے بڑا اعتبار کردا ہاں بڑا اعتبار کردا ہاں. بھروسے تے بھروسہ نہیں وراواں ہو سلامت رہو. اور میں ان پڑھ لفظ اپنے تے بڑا اعتبار کردا ہاں. بھروسے تے بھروسہ نہیں وراواں ہو سلامت رہو. اور کلندر نہیں شہبازاں میں کسے ویڑے نو ویدا نہیں. کلندر نہیں شہبازاں میں کسے ویڑے نو ویدا نہیں. مینو اپنے ہی پر چنگن کھڑاواں ہو سلامت رہو. کلندر نہیں شہبازاں میں کسے ویڑے نو ویدا نہیں کسے ویڑے نو ویدا نہیں. مینو اپنے ہی پر چنگن کھڑاواں ہو سلامت رہو. اور حضور توجہ کرنی ہے کہ جداں جھولی چھج گئی ہے میں ہوں خیرات کی کر سا. جداں جھولی چھج گئی ہے میں ہوں خیرات کی کر سا. او عابد دے مسیتاں دے خداواں ہو سلامت رہو. وہ جداں جھولی چھج گئی ہے میں ہوں خیرات کی کرتا. وہ عابد دے مسیتاں دے خداواں ہو سلامت رہو. اور آخری حضور جاندی ویری میں ویکھنا ویکھو میری گل سنو. شاعری زلف و رخسار تے ختم نہیں ہو جاندی. شاعری ان عیداں تے ختم نہیں ہو جاندی. ایک ایدا کچھ ہور بھی نہ ہیں وہ میں دسی جانا. توجہ کرو توجہ کر سجو ہے توجہ سنو کہ اکھیاں دی آب شاراں بلندی تو ڈھان دے. اکھیاں دی آب شاراں ہن مین پتہ لگ جائے کہ تانوں سمجھ آندی پی کہ نہیں. اکھیاں دی آب شاراں بلندی تو ڈھان دے. اپنی صفاں دے اندر دشمن نہ آن دے. اور انسانیت دا پرچم نفرت دے ہاتھ نہ دے. مندر بھی رہن دے مسیتاں بھی رہن دے.
ہوں میں سمجھ آ گئی کہ سمجھ آتی پی اور یا تو میں نہ آخے کافر میں تیری نہ آخا کافر نہ میں صاحب دین نہ تو صاحب دین حقیقت یہ ہے جو سجدے دے قابل نہ میری جبین نہ تیری جبین میں تابعدار بھی حسن صاحب حسن مرتضیٰ صاحب بہت مہربانی تو میں نہ آخے کافر میں تئی نہ آخا کافر نہ میں صاحب دین نہ تو صاحب دین حقیقت یہ ہے جو سجدے دے قابل نہ میری جبین نہ تیری جبین با حیا وک گئے ایویں الزام دیواں کیویں وقت تے وقت ڈھلیا تاہل وفا وک گئے طالب صاحب ایک مصرع لکھے کہ دکھ تو لگتا جی پردہ نشی کوئی اسی آ کے وکے جواری کے دربار وچ دکھ تو لگتا ہے جو پردہ نشی کوئی حسی آ کے وکے جواری کے دربار وچ بلبلان نوحہ گرہن گلستان وچ پھول تے کلیاں جو آ گئیاں بازار وچ دکھ تو لگتا جی پردہ نشی کوئی حسی آ کے وکے جواری دے دربار وچ آ کے وکے جواری دے دربار وچ بلبلان نوحہ گرہن گلستان وچ پھول تے کلیاں جو آ گئیاں بازار وچ توجہ کرنی ہے اور مولا لالچ دا پرزا نہ دیندوں کدی فرق پاؤندا نہ اکھیں دے کردار وچ سانو اصلی جگہ تو ہٹایا جگہ سانو اصلی جگہ تو ہٹایا گیا جوش کیوں نہیں مجاہد دی تلوار وچ بہت مہربانی غفور آباد ہے تو واقعی مشاعرہ سننے لگ پہ حضور مولا لالچ دا پرزا نہ دیندوں کدی فرق پاؤندا نہ اکھی دے کردار وچ اور ویکھیں کہ ہاسے وکدے پے ہنجو وکدے پے دل ربا اپنی قیمت دسیندا پے تاج صاحب ہاسے وکدے پے ہنجو وکدے پے دل ربا اپنی قیمت دسیندا پے بھائی منصور گل اپنے پائی کھڑے بادشاہ اپنی قیمت دسیندا پے بھائی منصور گل اپنے پائی کھڑے بادشاہ اپنی قیمت دسیندا پے کوئی خواباں دے وچ ماز آون لئی بے بہا اپنی قیمت دسیندا پے کوئی کجا اپنی قیمت دسیندا پے کوئی کجا اپنی قیمت دسیندا پے توجہ کرنی ہے حضور نہایت توجہ کہ کوئی خدا دی قسم مصر دا شہر نہیں آؤ خریدو جو انسان وکدا پے کوئی خدا دی قسم مصر دا شہر نہیں آؤ خریدو جو انسان وکدا پے فرقہ بازی نو نعرہ بڑھاون لئی مانیاں نال قرآن وکدا پے تابعدار کوئی خدا دی قسم مصر دا شہر نہیں آؤ خریدو جو انسان وکدا پے فرقہ بازی نو نعرہ بڑھاون لئی مانیاں نال قرآن وکدا پے اور مولا معافی تیری دا طلبگار ہاں دنیا اتے رضوان وکدا پے آؤ شریفو خریدو خریدن بچائے مسجداں وچ ایمان وکدا پے آؤ شریفو خریدو خریدن دشائے مسجداں وچ ایمان وکدا پے اور آخری شعر عرض کر رہے ہیں کہ ہن تو پیو دین اپنا شرم بھول گئے کی کراں میں زمانے دے ڈر وک گئے ہن تو پیو دین اپنا شرم بھول گئے کی کراں میں زمانے دے ڈر وک گئے تو ایوانی اسمبلی نو روندا پیا ویکھ آ کے غریباں دے گھر وک گئے ہوں تو پیو دین اپنا شرم بھول گئے کی کراں میں زمانے دے ڈر وک گئے
تو ایوان اسمبلی نو روندا پے ویک آ کے غریباں دے گھر ویک گئے دیاں مجبور داجاں تو خاموش ہیں اس حیاء چی شام و سحر ویک گئے اور اس غلامی دی ظالم زنجیراں دے وچ کئی غریباں دے لخت جگر ویک گئے اور ساری زندگی وہ منزل نو لوندے رہے جتھے عابد مسافر دے راہ وچ گئے دوستو تے منظر الف دائی ایسے کہ اکھیاں تو بھی کھیندا نہیں زبان تے لفظ مر جاندن خدا حافظ رکھیندا نہیں